دعوت سخن خطیب دل پذیر مخدوم اہل سنت نازش اہل سنت اور میرے مسلک کا درد عزت رکھنے والی عظیم شخصیت ہر نعت خان سے پیار کرنے والی شخصیت میرا مقصود ہم سب کے محبوب حضرت علامہ مولانا الحاج الحافظ القاری محمد عمران آسی نقشبندی چراہی مجددی سیالکوٹی دامت برکاتہ قدسیہ بیان فرمائیں گے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھئے صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ صلاة و سلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا رحمت للعالمین سبحان اللہ سبحان اللہ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب الاحترام معزز محترم علماء کرام نعت خانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین الک مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین و سمیات اجداء فقیدہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ پٹھان کوٹ دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا منوں اور آپ احبابنوں نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا حسن نواز صاحب نقشبندی کلانی دامت برکاتہ ملالیہ اور نقیب ملت اسلامیہ عاشق رسول گدائے در بطول برادر مکرم و محترم جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب آپ احباب دے ذوق نو اپنی نقابت دل پذیر دن المحضوظ فرمارے سن حضور دنت قضا صدقہ اللہ کریم ان تمام دنوں تک جو مزید برکات نصیب فرمائے انہاں راتاں دا صدقہ جڑی حضور نے غار سور تے غار حرا چ گزاریاں اللہ رب العزت ساڑی آج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے
انتہائی خوبصورت انتظام تو محفل پاک دا فرمایا نماز عشاء تو لے کے رات گئے تک تسی اس محفل مبارکہ تشریف فرماؤ افتخار رضوی صاحب میرے بڑے بھائی بھی نے میرے نا انتہائی مشفق و مہربان بھی نے پیار فرماندے نے انہا میرے بارے جو بھی آکھیا انہا دا حسن زن ہے منو کو پوچھے تیری اوقات کی ہے تو میری اوقات نہیں ہے کہ بس خاص جنہ قدر نہ میرا تو میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں دا روڑا کوڑا محل چڑھایا سائیاں تو بابا فرید نے فرمایا سی کہ کالے کپڑے میرے تے کالا مینڈا بھیس کالے مینڈے کپڑے تے کالا مینڈا بھیس من بھریا نال پاپاں تے لوکیا کھندر ویش تو میں نے کو پوچھے میری اوقات صرف اتنی ہے کہ میں اپنے سائیں دا غلام ہاں نوجوان فرما رہے سن کہ جو دل کردہ سنا دیو یہ موقع میں نے بہت کم مل دائے ورنہ اکثر میری تقریر ساری فرمائشی ہوندی ہے مگر انہا نوجوانہ نے فرمایا کہ جو دل کردہ سنا دیو تو میرا جی کردہ ہے کہ آج حضور سیدہ کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادی کونین مخدومہ کائنات مخدومہ امت حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ ورضی اللہ تعالی عنہا آپ دی سیرت طیبہ دے میں چند گوش عرض کرام قرآن مجید فرقان حمیدی بڑی معروف آیت مبارکہ آیت تطہیر پڑھنے دا شرف حاصل کیتا رب تعالیٰ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیدھب عنکم الرجس اہل البیت پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمایا کہ اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ اے نبی دے گھر والیوں میں تہاڑے تو پلیدیاں دور کر دے ماں وَيُطَحِرَكُمْ تَطَحِيرًا اور تو سانو خوب پاک صاف تے ستھرا کر دے ماں ہر نمازی نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں ہر روزہ دار نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں ہر مجاہد نو ہر ایماندار نو حکم ہے کہ پلیدی دے قریب نہ جاویں کیونکہ ان اللہ یحب التوابین و یحب المتطہرین اللہ آپ ہی پاک ہی پاک چیزاں تے پاک لوگاں نال پیار فرما دے اللہ کریم دا منشا تے ارادہ ہے کہ ہر ایماندار پاک روے اس واسطے فرمائے کہ کوئی ایماندار پلیدی دے قریب نہ جاوے مینوں تے تہانوں حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جایا جے مگر پلیدی نو حکم ہے خبردار محمد دی آل دے نیڑے نہ جاوے اللہ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس کونین والی صلی اللہ علیہ وسلم نے جدو فرام دی چوٹیاں تے کھلو کے اللہ نے نبوت فرمایا نا کفار مکہ نے فرمایا کہ انی رسول اللہ علیکم جمیعہ میں تہاڑے سارے اللہ دا رسول بن کے آیا کفار نے سوال کیتا محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم انبیاء تے رسول تے تہاڑے تو پہلے بھی آئے تہاڑے تو پہلے جتنے انبیاء تے رسول آئے انہوں نے اللہ کریم نے عظمتاں دے کے بھیجیا کوئی نہ کوئی ڈیوٹی لگا کے بھیجیا یہ تسی نبی تے رسول ہو عظمتاں کیڑیاں لے کے آئے ہو تے رب نے تہانوں عظمتاں کیڑیاں دے کے بھیجیا ڈیوٹی کیڑی لگا کے بھیجیا وہ دی قدرت دے کنہ نے سنیا تے رب تعالیٰ نے فرمایا محبوبہ جدو شانہ میریاں پوچھ دے سن 10 دا تورے ہیں ہن شانہ پہ تیریاں پوچھ دینے تے 10 میں نہ لما ایڈی ڈیلی سبحان اللہ دا میں گاہ کی نہیں ہے بھائی میرا خیال ہے کہ میں توڑے گاؤں وچ پہلی مرتبہ توڑی زیارت لی حاضر ہویا مگر میں نے بھی یقین ہے کہ تسی میں نے سن پہلی بار نہیں رہی میری کوشش ہے میں تو جلدی جلدی تخیل اور تصور وچ مدینہ تو یہ وادیاں چلے چلنا جنہیں جنہیں میرے نال چلنا ہے نا وہ اپنا تے نال دے دا ہاتھ چکے بولے سبحان اللہ اسٹیج والے تھوڑا جا حق تھوڑا زیادہ بھائی توانو حضور نے سارے توچہ کر کے بٹھایا ٹھیک ہے لنگر ہے جی لنگر ہے جی لو جی کہندے نے لنگر ہے میری جگہ رضوی صاحب ہوندے چونکہ نقیب بھی پاکستان دے اعلیٰ ترین نے تے آپ ہوندے تے آپ نے کہنا سی ذرا ضروری اعلان سنیے لنگر ہے مگر میں چونکہ خطیبہ بھائی میں سادہ سادہ پوچھ لے وہ کہندے نے کہ لنگر ہے تو
جیڑا حضور دے لنگر تے پلیا نا او بولے سبحان اللہ صرف محفل دے لنگر دے آسرے نہ آیا کرو تھوڑا جا آسرہ گھروں بھی کر کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جوگا ہو جاندہ ہے جدی ماں نے دسیا نا پترہ میں تینوں پالے کملی والے دے لنگر تے ہوئے اس سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں دعا کرنا علماء کے اعلانی صاحب اور رضوی صاحب آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا سارے توچہ ہاتھ چوکے اچھا جو سبحان اللہ بولے اگلے رمضان شریف اپنی امی نال عمرہ کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خوابچ مدینے دے ماہی دی زیارت نصیب ہو جائے تے تیرا کی جاندہ مولا جڑا اس تو اچھا بولے انہاں اج جاگ دے محفل چ سرکار دا دیدار نصیب فرما ماشاءاللہ ہون کام ایتھے کی رکھیا جے بھائی بولی جاؤ سبحان اللہ یہ تو ہاڑی سبحان اللہ دی آواز نے دسنا تو سان تقریر کی ویندی سننی ہے میں انشاءاللہ ویندی سنا دیا گا رات رضوی صاحب فرما رہے ہیں کہ میں چیچا وطنی صاحب میں ہڑپا سا رات تو لمبا سفر کر کے سیال کوٹ ہوں سیال کوٹ تو توانی خدمت صبح پھر طویل سفر ہے انہی سبحان اللہ دے دو میری پچھلی تھکاوٹ اتر جاوے میں تو آنو مدینہ دی گلی تک چھوڑا ماں تو عرض کا ریاسہ کہ اللہ کریم نے فرما محبوب جدو شانہ میریاں پوچھ دے سان 10 دا تورے آئیں انہیں شانہ پہ تیریاں جو پوچھتے نہیں تے 10 میں نالا وہاں اللہ نے پھر اپنے یار دے قرآن نادل فرمایا خالق نے رجا فرمایا یا ایہا النبی انا رسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا پروردگار نے فرمایا میرے یار دیا شانہ پوچھن والو اپنے یار نو میں نبی بھی بنایا شہید بھی بنایا مبشر بھی بنایا اپنے یار نو میں نذیر بھی بنا کے بیٹھے آئے جدی یار دیا عظمتاں دس لیاں یار دیا ڈیوٹیاں دی باری آئی اللہ نے فرمایا وداعیا الی اللہ پروردگار نے فرمایا کملی والے آئے شیطان میرے بندیاں نو اغوا کر کے لے گیا آئے ذرا میرے بندیاں نو میرے بل دعوت دئی جا فرمایا شیطان دی سنگت نے میرے بندیاں نو پلید کر دیتا ہے بھائیو تکیہ دیا شانہ لے کے گیا ہے ذرا میرے بندیاں نو پاک کری جائے عرض کی دیا اللہ میں دلیں بھی تیرے بندیاں نو پاک کرانگا میں تیرے رات بھی تیرے بندیاں نو پاک کرانگا عرض کی دیا اللہ میرے گھر دا خیال کون رکھے گا اللہ نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے فرمایا ماذا دننا والیا دن تے رات میرے بندیاں نو پاک کری جا گھر والیاں دی فکر نہ کری انہاں نو میں پاک کر دے تو کر میرے بندیاں نو پاک تو کر میرے بندیاں نو پاک تے میں کرنا تیرے گھر والے نو پاک من کان للہ کان اللہ لہو جڑا اللہ دا ہو جائے اللہ او دا ہو جاندہ ہے فرمایا سونیا تو کر میرے بندیاں نو پاک تے میں کرا تیرے گھر والے نو پاک کلانی صاحب جنہاں نو رب پاک کرے او نبی دے گھر والے بھی پاک نے تے جنہاں نو بھائیو زکی ہمدی آدمتاں والا مزکی نبی پاک کرے او نبی دے در والے بھی پاک نے جنہاں نو اللہ نے پاک کیتا او بھی پاک تے جنہاں نو نبی نے پاک کیتا او بھی ایڈے پاک نے انہاں دی پاکیدگی دی ذمہ داریاں عرشہ والا خدا پہ لیندہ ہے آج میں سارے دا نہیں ایک ہستی دا ذکر چھیڑنا ہے ایک ہستی دا ذکر چھیڑنا ہے ایسا خاندان ہے جنہاں نے اللہ نے پاک کر دیتا ہے اسے بات ہے آجی بول کے کہتا ہے اللہ اللہ نبی کیا گرانا یہ گرانا وراء الورا ہے اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا وراء الورا ہے اس پہ حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے آج کسے دی برادری دے اندر ایک بندہ عظمت والا ہوئے نا
وزیر ہوئے، مشیر ہوئے، چودھری ہوئے، کوئی تھانے دار، ایم این اے، ایم پی ہوئے، تو سارا خاندان تے ٹبر تے برادری چودھری بن جاندی ہے کہ ساڑھے گھر اپنا چودھری ہے۔ اور یار برادری ایک بندہ چودھری ہوئے تے سارے چودھری بن جاندے نے۔ اس خاندان تے ویڑے دی مکی عظمت بیان کراؤں جڑے ویڑے چ علی بھی ہوئے تے نبی بھی ہوئے۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اس خاندان دی مکی عظمت نو بیان کرا، اور یہ سنی ماما دے پتر میرے جملے دی قدر کرے آجے۔ سچی دسو انہاں نو کسے مشکل تو ڈر آؤندہ ہوئے گا جنہ دے گھر اپنا ہی مشکل کشا ہوئے؟ وہ کدو کسے مشکل تو ڈر دے ہومن کے جنہاں دے گھر اپنا ہی مشکل کشا ہوئے؟ اس میں حسنین ہیں، فاطمہ ہیں، اس گھرانے میں مشکل کشا ہے۔ اللہ نے فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ فرمایا اے اولاد یعقوب، اے بنی اسرائیل، یاد کرو میریاں نعمتاں میں تہانوں سارے عالمین تے فضیلت عطا کی تھی۔ یا اللہ کیوں؟ اللہ نے فرمایا میں بنی اسرائیل وچ نبی بھیجے، پٹھان کوٹ والے ہو، قرب و جوار تو آمن والے ہو، اور جنہ وچ نبی آمن او تے فضیلتاں والے تے جنہ چ نبیاں دا امام آوے۔ ہاتھ چوکے سبحان اللہ بولو۔ میں وضاحت عرض کر دے میں ہر تقریر وچ وضاحت کرنا کہ میں ہاتھ کھڑے کیوں کروانا۔ قرآن مجید وچ میں سورہ یاسین وچ پڑھے رب تعالیٰ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم۔ اللہ نے فرمایا قیامت نو زبانہ بند ہو جان گیاں، ہاتھ بولن گے، ہاتھ بولن گے۔ اے موبائل بھی نوجوانوں ذرا سوچ کے استعمال کریا کرو، قیامت نو ہتھاں نے بولنا آجے۔ میرا جی کردہ جدو قیامت نو رب تیرے تے میرے ہاتھ نو پوچھے کہ بندہ ساری زندگی تیرے نال کی کردہ رہا، تے ہاتھا کہ یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی، پر جدو جدو تیرے ماہی دا ناؤں دا سی میں اچھا ہو کے سبحان اللہ کہتا سا۔ اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اچھا جو بولو سبحان اللہ۔ گرامی قدر حضرات، ان ہادی پاکیزگی دا ذکر عارف کھڑی حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ نے بھی فرمایا۔ لے چلا میاں صاحب دے دربار ہوتے آپ ہی رجا فرما دینے ہیں آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہ دے کہ میل اندر دی جانتی کہ نام لیا لکھ پاپ نہیں رہ دے کہ میل اندر دی جانتی۔ میاں صاحب فرماتے نے نبی دے گھر والے انہیں پاک نے کہ بس نام لیا۔ میں اپنے الفاظ جدہ ترجمہ انجھے کر رہا ہوں کہ صرف مسلح تے بہ کہ اللہ اللہ کیتیاں ولایت دیاں رحمت سوکھیاں نہیں ہوتیاں، اور تسبیح تے محمد دیال دا نا پھیرے امیر ولایت دیاں رحمت سوکھیاں ہو جاتیاں۔ بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی، اے اونے جنہ دے نام دیاں تسبیحاں پڑھیے تے رب راضی ہو جاندہ جے۔ آج میں اس خاندان چو ایک ہستی دا ذکر چھیڑن لگا۔ نوجوانہ میں نے آکیا جو مرضی سنا دیو تے میں اس عنوان نو کیوں چوز کیتا بھئی؟ اس واسطے کہ ساڑی چلو ثواب دی بخشے دی تنیت ہے نا جی حضرت، مگر میرا جی کردہ ہے تسی محفت آئے ہو تو سبحان اللہ کہہ کے تے صرف نعرے مار کے نہیں چلے جانا۔ گھر جا کے جدو چار پائی تے لیٹو تے اپنے سینے ویچے دل دے آلے چے جھاتی مار کے سوچیا جے میں کدھر محفل تو خالی تے نہیں آ گیا، تے جے تیرے سینے ویچے عشق رسول دا چراغ جل اٹھیا تے پھر سمجھی تیرے محفل تے آمن دا مول پہ گیا ہے۔ میں چاہنا کہ آج جاؤ تے جدو چار پائی تے لیٹو تو ہنو لگے کہ میں اپنی جھولی بھر کے آیا، کچھ نہ کچھ اپنے دامن چلے کے جایا جے۔ میں اس ہستی دا ذکر کیوں چھڑن لگا؟ بیٹیاں والے ہو تے اولاداں والے ہو، کائنات دی ہر بیٹی اپنے باپ دے گھر خدا دی رحمت بن کے آتی ہے۔ سرکار نے فرمایا الوالد نعمت والبنت رحمہ، فرمایا پتر نعمت ہوندنے دیاں رحمت ہوندیاں نے۔ بیٹی پامے کمی دی ہوئے تے پامے چودری دی ہوئے،
وہ اپنے باپ دے گھر خدا دی رحمت بن کے آن دیئے. اے سیدہ زہرہ میں تیری عظمت تو قربان جاواں تو دے بڑے رحمت بن کے آئیں گے جڑا آپ سارے جہانہ دی رحمت بن کے آئے. سیدہ فاطمہ اس باپ دے بڑے رحمت بن کے آئیں جڑا آپ رحمت للعالمین بن کے آوے. میں اپنی ملت دیاں بیٹیاں ماواں بہنہ دے واسطے کوئی پیغام دینا چاہنا اپنے گھر دی خواتین واسطے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی دا پیغام لے جاؤ کہ او بیٹی ہے جدی تربیت میرے نبی نے کیتی ہے، جدی تربیت ام المومنین حضرت اما خدیجہ الکبریٰ ورگی ماں نے فرمائی ہوئے. بچپن سیدہ کائنات تے ماں تے باپ دی گودی چ پل رہیاں. محلے دے اندر قریش دے خاندان چ شادی آ گئی. چند قریشی خواتین آ کے تے حضرت اما خدیجہ نو کہن لگیاں کہ کل ساڈی بیٹی دی شادی ہے، اپنی بیٹی نو لے کے آیا جے. تو انہیں یاد ہے کہ شادی دا کارڈ آ جاوے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے. شادی دا دن آیا تے سیدہ فاطمہ چھوٹی کی عمر تے اپنی ماں دی گودی چاہ کے بیٹھ گئیاں تے آ کے عرض کر دیا نے امی جان لوگاں دے بچے شادی تے جا رہے نے تے اساں نہیں جانا. ہن سنو ماں دا جواب. ابا خدیجہ فرما لگیاں بیٹی تینوں یاد ہے کہ میں مکہ دی ملکہ سا. میں کتابہ پڑھے کہ ابا خدیجہ الکبریٰ نو دور جاہلیت لوگ طاہرہ کہندے سن پاک عورت. جدو عورت دی مڈیاں چ بولی لگ دی نا اس دور چ اس عورت نو لوگ پاک عورت کہندے سن. طاہرہ عورت اے مکہ دی ملکہ سی. علماء فرما دے کہ مکہ دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھو تے اما خدیجہ دی دولت ایک پلڑے چ رکھو تے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سی. مکہ دی ملکہ پر جس دن ہوئی نا میرے نبی نال شادی تے پہلی رات شادی دی آئی تے اما خدیجہ الکبریٰ نے اپنی زندگی دی ساری دولت محمد دے قدمہ چ رکھی. سیرت نگار لکھ دینے کہ اما خدیجہ ایک پاسے دوسری طرف حضور بیٹھے نے تے درمیان ایچے ایڈا اچھا سونے دا ڈھیرے کہ اما خدیجہ فرما دیا میں نے حضور نظر نہیں آ رہے. درمیان چے ایڈا اچھا سونے دا ڈھیرے. اتی رات ویلے اما خدیجہ نے اپنی ساری زندگی دی دولت میرے نبی دے قدمہ چ رکھی تے اما خدیجہ تھے جوڑ کے عرض کر دیا نے سب کو جیا اے حوالے چجڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو ہو رہے اوقات نہیں میری. رات لے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ چ رکھی. واہ کملی والیا تیری سخاوت قربان جاواں. ادھی رات لے دولت نبی دے قدمہ چ آئی. میرے نبی نے سورج طلوع نہیں ہون دیتا. ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتی. اما خدیجہ نے یہ عرض کیتی وے کملی والیا میں تے کما دیا زندگی لائی ہے تو بن دیا رات بھی نہیں لگائی. ساری دولت نبی دیا زلفہ دوبار دیتی. نوجوانوں کدے مکہ دی ملکہ سی اج گھر وچ غربت آگئی فقیری آگئی. بیٹی پوچھ دیا ماں شادی تے نہیں جانا. فرما دیا بیٹی ایسا نہیں جانا. اگر میں تے تو شادی تے ڈر گئی انہاں قریشی عورتوں نے شریکاں نے مینے مارنے نے. خدیجہ مکہ دی ملکہ آئی ہے اج غریب ہو گیا. اج ساڑے کل چنگا سوٹ بھی کوئی نہیں بیٹی اج زیور بھی کوئی نہیں. انہاں شریکہ میں نے مارنے نے. خدیجہ محمد نال لگے فقیر بن گئی. اے دیکھ لے اج زیور کوئی نہیں. مکہ دی ملکہ دی بیٹی فاطمہ آئی ہے انہیں زیور نہیں پہنے بیٹی ایسا شادی تے نہیں جانا. سیدہ فاطمہ نے اپنی ماں نو جڑا جواب دیتا او کہنا دی ہر بیٹی دے متھے دا جومر بن گیا. عرض کر دیا نے امی جان ایسا شادی تے اس واسطے نہیں جانا کہ ساڑے کل زیور کوئی نہیں. فرمایا ہاں بیٹی اے ہی بجائے. عرض کر دیا نے امی ایسا دنیا دا زیور کی کرنا ہے. ابو تے کہندے نے مسلمان دی بیٹی دا حیاء یو دا زیور مسلمان دی
ابو تے کہندے نے مسلمان دی بیٹی دا حیا ہی او دا زیور ہوندا ہے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. میں صرف لچھے دار تقریر نہیں کرنی، بڑی آندھی ہے منو لچھے دار تقریراں، میرا دل کردہ جو میں کوئی پیغام دے کے جاؤں. مسلمان دی بیٹی دا حیا ہی او دا زیور ہوندا ہے. تیرے میرے نبی نے ارشاد فرمایا الحیاء شعبۃ من الایمان، فرمایا حیا ایمان دا حصہ ہے. تیرے تے میرے نبی نے فرمایا حیا تے ایمان دو ایسیاں چیزاں نے، دونوں نے ایک دوجے نال اینا پیار ہے جدوں ویکھو گے ایک جگہ کٹھیاں ملن گیاں. جتھے ایمان ہوئے گا اوتھے حیا ہوئے گی، جتھے حیا ہوئے گی اوتھے ایمان ہوئے گا. انہاں دونوں چیزاں نو حضور نے فرمایا اینا پیار ہے، ایک چلی جاوے دوسری بھی چلی جاندی ہے. حیا چلی جائے ایمان چلا جاندہ ہے، ایمان چلا جائے تے حیا بھی چلی جاندی ہے. جتھے دیکھو نا بے حیائی سمجھو تھے ایمان کوئی نہیں. اذا فاتک الحیاء ففعل ما شئت، جدو تیرے چو حیا مر جائے تے پھر جو تیرا دل کر دو کر. آؤ آج میں مسلمان دیاں بیٹیاں واسطے کچھ پیغام دے ماں. وہ چھوٹی جی بچی جی دی ماں نے تربیت انج دی کیتی، جی دی باپ نے انج کر کے پالیا کہ کہنے لگی ابو تے کہندے نے کہ مسلمان دی بیٹی دا حیا ہی دا زیور ہوندا ہے. اے او کائنات دی عظمت والی بیٹی. میرا دل کردہ میں تو انہوں پہلے سائیں سردار دی قبر تے لے چلا. فیصل آباد آج کے رسول، شاعر اہل سنت، شاعر اہل بیت رسول سائیں سردار نے جدو مصطفیٰ دی بیٹی دیاں عظمتاں ویکھیاں نا، سائیں سردار نے قلم ہی توڑ کے رکھ دیتا. سائیں سردار کے اندر دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ. کون ہے دے والی کھلا پوچھے آگیا کملی بالیا بیٹی دا نا فاطمہ کیوں رکھے آج؟ فرمایا فاطمہ فاطمہ جو نکلے آج، فاطمہ دا مانا آزاد ہے. میری بیٹی آپ ہی دوزخ میں آزاد ہے، جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ میں آزاد کرا لے گی. پھر کیوں نہ پڑھئے دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، مولا علی دے گردہ سندھار فاطمہ. پھر بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ، او جنت دی حکمران تے سالار فاطمہ. سائیں سردار اللہ تیری قبر منور کرے، کہندہ سردار جو بھی مگے نہیں کرے فاطمہ تو مگے، کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ. میرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جنیاں تیریاں شانہ نے کہ کدے تیرے پاپا دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں وچ نہ آندیاں. لوگی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کریا کرنا. اقبال نے فرمایا، اقبال نے فرمایا سیدہ فاطمہ میرا دل کردہ میں تیری قبر دا طواف کروں. او دی عظمت تو نثار جاواں. اقبال کہندہ میرا دل کردہ زارا میں تیری قبر دا طواف کراں، پر میں کی کراں نبی دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں وچ نے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ دن میں نبی دی بارگاہ چ بیٹھا. توجہ ہے سارے اندھی یہ موضوع میرا کسے کسے نو حضم ہوئے گا. انداز بیان گرچہ بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ میں ایک دن نبی دی بارگاہ چ بیٹھا تے آپ فرما دینے او پردہ کر کے محمد دی بیٹی آ رہی.
مصطفیٰ دی بیٹی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے انج تے نبی ورگا رب نے دوجا نہیں نہ بنایا پر جدو فاطمہ ٹر دیئے تے ٹور محمد دی نہیں بولے تسی سبحان اللہ نہیں بولے ایک کلیہ میں تو انہوں دس جاؤں صوفیہ دی زبان صوفیہ فرما دینے کہ رب نو راضی کرنا ہے نبی کو لا جاؤ نبی نو راضی کرنا ہے محمد دی بیٹی دا وسیلہ پالو میں تو انہوں ڈائریکٹ سیدہ کائنات دی بارگاہ چلے ہیں جتھے نبی مان جانے ہیں جتھے کملی والے دی ذات مان جاتی ہے گرامی قدر حضرات حضرت عائشہ فرما دیا فاطمہ ٹر دیئے تے انج لگ جا جویں ٹور محمد دی فاطمہ بول دیئے تے آواز محمد دی فاطمہ کھاندی تے پین دیئے تے ادا محمد دی عائشہ صدیقہ فرما دیا نے میں فاطمہ تو ود کے محمد ورگا کوئی دیکھیا ہی نہیں حضور نے فرمایا کیوں نہ میرے ورگی لگے فرمایا الفاطمہ تو بدعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد دا ہے فرمایا ٹکڑا ہی میرا ہے کیوں نہ میرے ورگی لگے نوجوانوں پٹھان کوٹ والیوں قرب و جبار تو آنے والیوں حضرت عمر فاروق فرما دے نبی دی بیٹی آ رہی آپ فرما دے میں جدو بھی نبی نہ گل کرنا نا تے اپنی گل کروں تو پہلے ایک جملہ بولنا آپ فرما دے فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والے تیرے تو میرے ماں پہ قربان ہو جان حضرت ابو بکر صدیق جدو بھی اپنی گل کر دینے ادب نہ پہلے اے جملہ لازمی بول دینے کہ فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والے تیرے تو میرے ماں پہ قربان ہو جان جدو بھی حضرت عثمان غنی کے مولا علی حضور نہ گل کر دینے اے جملہ لازمی بول دینے فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والے تیرے تو میرے ماں پہ قربان ہو جان حضرت عمر فاروق فرما دینے نبی دی بیٹی زہرا آ رہی بیٹی آن دیئے میرے نبی اٹھ کے کھڑے ہو جاندے پٹھان کوٹ والے میرا جملہ نہیں سمجھے بیٹی آن دیئے کملی والا اٹھ کے کھڑے ہو جاندے بیٹی آن دیئے نبی اٹھ کے کھڑے ہو جاندے جدو لوگ اپنیاں بیٹیاں زندہ دفن پہ کر دینے محمدی بیٹی آن دیئے سونا اٹھ کے کھڑا بیخ میرے نبی دا بیٹی نل پیار بیخ لوگ بیٹیاں زندہ دفن کر رہے نبی دی بیٹی آن دیئے کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے نوجوانوں میں کیڑا جملہ دیواں او جتے نبیاں دا امام ہی اٹھ کے کھلو جائے پیچھے گل کیڑی رہ جاندی ہے بیٹی آکے بابا دے سینے نال لگ گئی باپ نے متھا چمیا بیٹی نے باپ دا ہاتھ چمیا پتہ نہیں میرے آقا نہ کنا کو پیار آیا فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا دیدی ہے فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد دے ماں پہ تیرے تو قربان جنہوں میرا نبی فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فاطمہ تیرے تو محمد دے ماں پہ قربان ہو جان اور ایک ایسا پیار سی آج میں تو انہوں اس باپ تے بیٹی دا پیار بھی سنانا ہے تے تھوڑی تربیت بھی کرنی ہے جڑی تربیت نبی نے کیتی ہو گئی جدے سر دا وال کدے آسمان نہیں ویکھیا تے جدے پیر دی تلی کی دی زمین نہیں ویکھی گرمیاں دی دوپہر دا ویلا تے میرے نبی دا دل پیا کرے میں بیٹی نو مل کے آواں تے بیٹی دا گھر بھی دور کوئی نہیں عائشہ تو صدیقہ رضی اللہ تعالیٰ نا تے سید زہرا پاک دے مکان چ ایک کوئی دیوار ہے میرے نبی تو دیوار بھی برداشت نہ ہوئی تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اس دیوار چ کھڑکی کھول لئی سارا دن کھڑکی چ بیٹی نو ٹر دیاں پھر دیاں ویکھنا 5 وقت دی نماز پڑھا کے بیٹی نو ملن آوندے نے پھر بھی صبر نہیں آ رہا گرمیاں دی دوپہر دا ویلا تے دل کرے بیٹی نو مل کے آواں حضور جدو آئے نا بیٹی دے گھر تے آکے حضرت علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ لکھ دینے کہ ویکھیا تے بیٹی تندور چ روٹیاں پہ لگاوے میرے ایک جملے تے غور کریا جے بیٹی کی دی نبیاں دے امام دی تے تندور چ روٹیاں پہ لاوے اج کسے چودھری دی بیٹی دی شادی ہوئے نا تے او جہیز دے نال 2-4 نوکرانیاں بھی بھیج دیندے کہ میری بیٹی کدھرے کم نہ کرے مولا علی فرما دے حضرت فاطمہ الزہرا دے سینے تے نشان سی میں پوچھا کادا نشان ہے تے عرض کر دیا نے کہ حضور پانی دیاں مشکاں اٹھا اٹھا کے نشان بن گیا ہے اے شہزادی ہے کون ہے دی دو جہاں دی جڑی شہزادی ہے میں تینوں او دی سیرت سنا رہا تندور چ روٹیاں پہ لگاوے
کملی والے نو ویکھیا نا تے حضور دی شفقت پدری تو برداشت نہ آیا کہ بیٹی دے متھے تے پسینے دے قطرات نے. نبی کریم قریب آکے فرمان لگے بیٹی زہرا تو پیچھے ہو تے پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے. لیا بیٹی پیڑے بنا کے دے میں تیرا بابا تینوں روٹیاں بنا کے دے. فطرتی نگاہ نے پھر عجیب دیا منظر ویکھیا کہ بیٹی پیڑے بنا کے دے رہی تے نبیان دا امام تندور چ روٹیاں پہ اللہ ہوئے. چند روٹیاں لگا کے نہ تے سرکار اپنے حجرے چاہ گئے. کیونکہ جدو ماں چلی سی دنیا تو تے ماں نے آکھا سی کملی والا میری لاڈلی بیٹی ہے میرے بعد انہوں ماما والا پیار بھی دے آجے تے پیوان والا پیار بھی دے آجے. سرکار نے بیٹی نو ویکھیا تندورے چ روٹیاں لگائی تے آپ فرمایا بیٹی میں نو پیڑے بنا کے دے ماں روٹیاں لگا کے دے ماں. قولین دے والی اجرے چی آئے سیدہ بھی آ گئیاں. نبی کریم نے اٹھ کے بیٹی نو سینے نال لایا. فرمایا بیٹی میں تے ہونے آ رہے ہیں. فرمایا بیٹی خیر ہے. عرض کر دیا بابا میں بڑی پریشان ہاں. بابا جڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں جڑیاں تسی لگائے ہیں پک دیاں کوئی نہیں. میرے نبی نے بیٹی نو سینے نال لایا. فرمایا بیٹی زہرا یہ تے دنیا دی آگے کدے دوزخ دی اگ بھی آ جائے یہ روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگ گئے. اے روٹیاں نہیں پکنیاں کیونکہ ہاتھ محمد عربی صلی اللہ علیہ وسلم دے لگ گئے. وہ جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جے انہوں اگ نہیں پکان دی تے جدے دل چی کملی والا وسدہ ہوئے انہوں دوزخ دی اگ کیویں ساڑ سکتی ہے. نوجوانوں اے او عظمت والی بیٹی ہے. ایک دن حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ تے سیدہ فاطمہ دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں نے. تسی تھکے تے نہیں بیٹھے ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو. سبحان اللہ. چلو ہن ہاتھ چکے بولو میں کچھ نہیں کہتا بھائی. لنگر واری گل میں پہلے پوچھ لیے تاکہ تو انو آسرہ رہے بھائی. آخری بندے تک سارے سبحان اللہ ہاتھ چکے بولو بھائی. میں دعا کرنا یا اللہ جڑا جنہ اچھا بولے اونی جلدی مدینہ شریف چلا جاؤ ہے. میں بھی 20 سال گزر کے نے خطابت میں اجے داڑی دا پہلا بال نہیں تھیا جدو میں خطابت شروع کی تھی. میں خاندانی خطیبہ باپ دادے تو میں نے پتہ ہے الحمدللہ کئی بیلی گھروں صلاح کر کے آؤں نے کہ آج مولوی ٹیل لالے میں نہیں بولنا. جڑے بغیر صلاح تے آئے وہ بولو سبحان اللہ. اگلے سال تک یہ فضاواں گواہ ہو جانے تھے کملی والے تو غلام بیٹھ کے حضور دا میلاد منا کے گئے سان. گرامی قدر ہم عائشہ صدیقہ مولانا روم فرما دینے تے سیدہ زہرا پاک ماں تے بیٹی کٹھیاں بیٹھی. اما عائشہ ہین سوتیلی ماں عمر وچ بھی حضرت اما عائشہ حضرت فاطمہ تو چھوٹی سن. پر یاد رکھیے گا عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے بڑے ہوندے. حضرت سیدہ فاطمہ تو زہرا تے اما عائشہ تو صدیقہ کٹھیاں بیٹھیاں. چودھری دی بیٹی نو ناز ہوندہ ہے کہ میں چودھری دی بیٹی ہاں تے جڑی ہوئی محمد دی بیٹی. اپنے آپ تے ناز آیا تے سیدہ فرمان لگیاں اما جی تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ تسی کدے میرا مقابلہ نہیں کر سکتیاں. اما عائشہ فرمان لگیاں کیوں تے سیدہ فاطمہ کہہ لگیاں اما جی تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ پھر بھی تسی مرید دی بیٹی میں پیر دی بیٹی. تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی. تسی مقتدی دی بیٹی میں امام دی بیٹی. تسی ابو بکر صدیق دی بیٹی میں محمد رسول دی بیٹی. اما عائشہ بھی بڑیاں فقیہ حسن. آپ فرمان لگیاں فاطمہ دیئے تیرا میرا قادہ مقابلہ کتھے تو نبیان دے امام دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو پیر دی میں مرید دی تو آقا دی میں غلام دی تو امام دی میں مقتدی دی بیٹی. پر فاطمہ تے دنیا دیاں گلاں نے نا تے حشر دے دہاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت تو علی نہ لے جانا ہے میں نبی نہ لے جانا ہے. تو علی نہ لے جانا ہے تے میں نبی نہ لے جانا ہے. اما عائشہ دا جواب سن کے سیدہ پریشان ہو گئی ہوں. اما عائشہ نے ویکھیا فاطمہ پریشان ہے اپنی جگہ دی اٹھ کے زہرا نو سینے نال لایا. متھا جم کے فرمان لگیاں فاطمہ اے تے گلاں دیاں گلاں نے جتے تیری شان ہے. میں عائشہ بھی رات نو دعاواں کرنیاں یا اللہ میں عائشہ نہ بنا دا فاطمہ دے سر دا وال بنا فاطمہ دے متھے دا.
توجہ ہے تو اچھا جو سبحان اللہ بولو میں مڑ واپس لے چلا بھائی ایک باری پھر بولو سبحان اللہ تقریر سن کے سبحان اللہ کہہ کے نہ چلے جائیو آج دی بیٹی رات نو انڈیا دی فلم ویکھے انڈیا دا کمرشل دیکھ کے تو سویرے اٹھ کے بیٹی اپنی ماں نو آکھے امی میں کپڑے اویں دے سلانے نے جی میں رات فلاں ہیروئن یا ماڈل نے سلائے سا میں جتی اونج دی لینی ہے جی میں فلاں فلم دی ہیروئن یا فلاں ماڈل نے کمرشل وچ جتی پہنی اے مسلمان دی بیٹی تو اے تے ویکھنی ہے کہ فلاں ماڈل یا ہیروئن نے جتی تے کپڑا کیویں دا پایا کدے اے بھی ویکھے محمد دی دھی دی رات کیویں گزرتی رہی ہے انہا ماڈلان تینو جنت چنال نہیں لے کے جانا جنت تو مصطفیٰ دی بیٹی نہ لے جانا ہے نوجوانوں اپنے گھر دی خواتین میری ماما بہنہ بیٹیاں واسطے کچھ نہ کچھ پیغام لے جو امام حسن فرماتے نے میں اپنے بچپن چو ویکھیا کہ میری امی عشاء دی نماز پڑھ کے سجدے چ سر رکھ دیئے صبح فجری ویلے دی اذان ہو جاندی تے میری ماں سر اٹھا کے کہندی ربا ایڈی چھوٹی رات اجے تے میرا سجدہ مکمل نہیں ہویا تے مدینے دی عورت آ کے کہندی نے فاطمہ ایڈیاں لمبیاں راتاں ایک سجدے چ کیویں گزار لینی ہے تے آ فرمادیاں راتاں لمبیاں کدوں نے اجے تے ایک باری سبحان ربی الاعلی پڑھیا تے رات ختم ہو گئی فرمادیاں میرا جی کردا کدے عدل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں وہ ساری رات ایکو سجدے چ گزار دے وہاں آج تے بیٹی نو سجدے دی توفیق نہیں نا تے سیدہ ایک سجدے چ پوری رات گزار دی ساری رات بیٹی ایک سجدے چ گزار دے دے ایسی باپ دی غم خار تے امت دی غم خار بیٹی ایسی سیدہ ساری امت دی ایسی غم خار ساری رات سجدے چ گزارے آج دی بیٹی فلم دیکھے میں بڑے درد دل نہ عرض کرن لگا نوجوانوں کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے جیڑی ماں بچے نو دودھ پلان دیا انڈیا دی فلم ویکھے او ماں دی گودی چ کدے ولی پیدا ہو سکتا ہے جیڑی ماں اپنے بچے نو دودھ پلان دیا گودی چ رکھ کے فیس بک تے واٹس ایپ استعمال کر دی ہوئے تے واٹس ایپ استعمال کر دیا تے فیس بک ویکھ دیا او بچے نو دودھ پلاوے تے اس بچے دا ماں دی گودی وچ بچہ وڈا ہو کے عالم تے حافظ قرآن کیویں پیدا ہو سکتا ہے کدے ماں ہوئے نا او ماں او جڑی اگلے زمانے چ ایک ماں ہوندی سی جڑی کھدر دی چادر سر تے لے کے تہجد دی نماز پڑھدی سی تے تہجد پڑھ کے فجر تو پہلے او ماں نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی تے نالے پوری سورہ یاسین زبانی پڑھ جاندی سی پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی کدے ماں ہو جدی آج بھی پتر انج تے پیدا ہو سکدے نے جدو دیاں ماما وال کٹان والیاں تے ادھے بادو پان والیاں تے ناخن ودھان والیاں آگیا پتر ڈکیت پیدا ہو گئے جدو ماما اونج دیاں ہوں دیاں سننا حضرت خواجہ بختیار کاکی دی ماں ورگیاں او ماں جدہ پتر خواجہ بختیار کاکی 4.25 سال دا ہویا تے ماں نے حضرت خواجہ حمید نگوری نو بلا کے فرمایا اب میرے پتر ذرا قرآن پڑھایا جے آج تے پتر جے پیدا ہوندہ ہی نہیں تے ماما پہلے سوچیا ہوندہ کہ میں نو ڈاکٹر بنانا ہے میں نو انجینئر بنانا ہے میں نو پائلٹ بنانا ہے او بڑا ہو کے جاد بن جاندہ ہے نا کاش تو سوچیا ہوئے میں پتر نو حافظ قرآن بنانا ہے میں پتر نو عالم دین بنانا او نام بھی بنیا تے نو قبر چ نیت دا ثواب تے ملے گا اپنی اولاد واسطے نیت چنگی رکھ ماں نے قاری صاحب نو بلا کے آکھیا میرے بچے نو قرآن پڑھایا جے قاری صاحب نے پڑھایا بسم اللہ الرحمن الرحیم تے بچے نے 16 سپارے زبانی سنا دیتے قاضی حمید نگوری وے کے فرمان لگے بچے 16 سپارے کدھے کل پڑھے نہیں تے بچہ کہنے لگا قاری صاحب میری ماں نو 16 سپارے زبانی یاد نے جس دن دا ماں دے شکم چاہیاں روز سننا ماں روز 16 سپارے دی تلاوت کر دیئے یہ 16 سپارے سن کے ماں دے پیڑ چی حفظ ہو گئے سانو جدو ماں انج دی ہوئے پتر انج دا ہوندے جدو ماں انج دی ہون پتر انج دے ہوندے سان اج اسی رونے ساڈا معاشرہ خراب ہو گیا اگر معاشرہ درست کرنے تے دو ہی کلیے قرآن رب نے بیٹی نو حکم دیتا کہ اپنے چہرے تے پردہ رکھ پر نوجوانوں آزادی تو ہانو بھی کوئی نہیں بیٹی نو حکم ہے کہ چہرے تے پردہ رکھ تے مرد نو حکم ہے اپنی نگاہاں نیچیاں رکھ
شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات بھئی جے بیٹی چہرے تے پردہ کر لوے تے پتر نگاہاں نیویاں سجدے دے مقام تے رکھتے ایمانداری نہ دسو معاشرہ درست ہوندا کہ نہیں کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ صحابہ بیٹھے تے میرے نبی نے فرمایا دسو صحابہ عورت لئی سارے تو چنگی گل کیڑی ہے کسے کوئی جواب دیتا میرے نبی مطمئن نہیں ہو رہے مولا علی فرماتے نے منو خیال آیا کہ جدو سوال محمد ہوئے جواب فاطمہ ہوندا ہے ہوئے نا تے نبی دی پالی کلو نہ پوچھ کے آواں نال مولا علی دا گھر جا کے نہ تے کہنے لگے فاطمہ ذرا جلدی جلدی جواب دے تیرے بابا پہ پوچھ دے عورت لی سارے تو چنگی گل کیڑی ہے تو سیدہ نے برجستہ جواب دیتا سوچیا ہی نہیں فرما دیا میرے سرتاج اور کیڑی چنگی گل ہے عورت لی سارے تو چنگی گل ہے وہ غیر محرم مرد نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے مولا علی جواب سن کے نبی دی محفل چائے تے ہاتھ کھڑا کر کے عرض کی تھی کملی والیا اے جواب میں دیواں حضور وے کے فرمایا علی بولو مولا علی عرض کر دلیں کملی والی آؤ عورت لی سارے تو چنگی گلے بے غیر محرم مرد نو نہ ویکھے غیر محرم مردی انہوں نہ ویکھے مسکرا کے میرے نبی نے فرمایا علی جواب دے تیرا ٹھیک ہے پر لفظاں جو فاطمہ دی خوشبو پیوں بھی ایمیں دا جواب اگر کو دے سکتا تے بس محمد دی بیٹی فاطمہ دے سکتی ہے آج تے بیٹی دے سر تو چادر اتر گئی نا آج عورت کہہ دی ہے کہ اسلام نے سانوں پابند کر دیتا تے ہورے قیدی بنا دیتا ہے نا میری بہن نا اسلام نے تینوں قیدی بنایا نہیں تینوں تا عزت اسلام نے دیتی ہے توجہ ہے نا میرے والے تو تا بازاراں چو ویک دی سینتیریاں تے بولیاں لگ دیاں سن اے تا کملی والے دی ذات ہے جنہوں آکے تینوں عزت فراہم کی تھی ایک عورت نہ کسی اللہ والے دی بارگاہ جا کے کہنے لگی بابا جی قرآن جو حکم ہے کہ الرجال قوامون علی النساء مرد عورت دا حاکم ہے تے میں انسان نہیں منو عورت نو مرد دی فرما برداری دا حکم ہے مرد نو میری فرما برداری دا کیوں نہیں حکم بابا جی نے فرمایا بیٹی تیرے پتر کنے نے آخر بابا جی ماشاءاللہ میرے 3 پتر نے تے بابا جی فرما لگے بیٹی تینوں ایک مرد دی فرما برداری دا حکم ہے پر وہ جڑے 3 مرد تیرے پتر نے نا انہوں نے تیری فرما برداری دا حکم ہے انہوں نے تیری فرما برداری دا حکم ہے تینوں شوہر پسند نہ آوے تو تے خلا لے کے طلاق لے سکنی ہے نا پر او جڑے 3 مرد تیرے پتر نے نا جنہوں نے تیری فرما برداری دا حکم ہے او کدے ماں نہیں بدل سکتے رب نے تو انہوں دی جنت بھی تیرے قدمت لے رکھی ہوئی اے عورت تو کدے اپنی قیمت سمجھ اللہ نے قرآن فرمایا الرجال قوامون علی النساء مرد عورت حاکم ہے ادھا اے مطلب نہیں کہ مرد گالاں کڈن واسطے مرد جھڑکا مارن واسطے عورت حاکم ہے نا کدے غور کیتا جے علامہ کیلانی صاحب میرے تو قبل پر مارے سن کہ حضور اگے ٹورے سیدہ زہرا نو پیچھے ٹوریا تے مولا علی نو سیدہ کائنات پیچھے ٹوریا مگر دنیا دا اصول تے ضابط ہے ہمیشہ شوہر اگے چل دے تے بیوی پیچھے چل دی نا عورت پاویں ماں دے روپ چوے بہن دے روپ چوے بیوی دے روپ چوے بیٹی دے روپ چوے مرد اگے چل دے عورت پیچھے چل دی معاشرے دا قانون ہے عورت سمجھ دیئے کہ ہورے مرد میرا حاکم ہے کہ میرے اگے چلنا تے میری توہین ہے نا وہ جڑا مرد تیرے اگے چل رہا ہے نا میری ماں بہن بیٹی بیوی اے جڑی معاشرے دی ماں بہن یا بیٹی یا بیوی کسے بھی رنگے چھے وہ جڑا مرد تیرے اگے چل رہا ہے نا وہ معاشرے نو دسنا چاہتا کہ اب دنیا والیو آ جڑی عورت میرے پیچھے آ رہی ہے نا میں دا پہرے دارا میں دا پہرے دارا معاشرے دی جڑی بھی تتی ہوا اے دے تک جاوے گی او اے دے تک بعد اچھ جاوے گی پہلے میرے بچو گزر کے جاوے گی عورت تیری توہین نہیں عورت تینوں خدا نے تے اسلام نے عزت عطا کی دی ہے اتنے پیارے پیارے گھر بنے نے اللہ تعالیٰ سلامت رکھے تے آباد رکھے میں نے سچی دسو کسے گھر دے ہوتے وہ کپڑا کسی نے چڑھایا غلاف دیتا ہے نہیں نا کائے ناچ ایک کوئی گھارے جے دیتے غلاف ہے دا نا کعبہ ہے اے معاشرے چ لکھاں تے ارباں کتاباں نے پر کدے کسے کتاب تے غلاف دیکھا جے
کوئی کتاب تے غلاف ہے انہوں قرآن پاک کہندے نے زمانے چ کروڑاں قبراں نے کسے قبر تے چادر تے غلاف نہیں ہوندا چادر ولیاں دیاں قبراں تے ہوندیاں نے پتہ چلیا اسلام دا قانون تے احترام ہے کہ جیڑی چیز عزت تے ادب والی ہوے اسلام انہوں پردے چ رکھ دے آ جیڑی بیٹی پردہ کر کے بازار چ گزر دی ہے نا او دسنا چاہندی ہے او جڑیاں پردہ نہیں کردیاں او ہور نے میں ہور ہاں میں حیا والی تے میں ادب والی ہاں میں احترام تے قابل ہاں میرا ادب کیتا جاوے کیونکہ میں پردے والی ہاں گرامی قدر حضرات اے او بیٹی دا اج میں ذکر چھڑی بیٹھا جس نبی دی بارگاہ وچ رسول عربی دے کول حاتم تائی دی بیٹی قیدر بن کے آئی تو دے سر تے دوپٹہ کوئی نہیں میرے نبی نے اپنی کملی مبارک کو دے سر تے رکھی تے کسی عرض کی تھی کملی والے تا کافر دی دھیے سرکار دیاں اکھاں چ اتھرو آگے تے رو کے فرمایا پاویں کافر دیے ہے تے کسے دی دھی نا اج دے سر تے چادر دے کے اون والی امت دیاں بیٹیاں نو دسنا چاہنا کہ میں محمد جی اپنی دھی دا سر ننگا نہیں ویکھ سکدا تے سر ننگے میں غیراں دیاں دھیاں دے بھی نہیں ویکھ سکدا کونین دے والی تے آیت پاک نازل ہوئی وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا آیت پاک دا مفہوم ہے اسی کہ قیامت نو سارے نو پل صراط گزرنا پوے گا پل صراط قیامت نو دوزخ دے اوپر ایک پل رکھیا جاوے گا بال نالو باریک تے تلوار تے بلیڈ نالو تیز پل 500 سال دا رستہ امیر غریب نیک بدکار گناہگار سب نو حکم ہوئے گا پل تو گزرو اکھ جھپکن دی دیر تک نیک تے او جنت چ جاندے ہونگے تے گناہگار کٹ کٹ کے دوزخ چ گردے ہونگے جدو آیت پاک آئی نا او کملی والا جنہوں پہلے امت دا غام ہے سرکار نو خیال آیا کہ گناہاں دیاں پنڈا چک کے میرے غلام پل سے رات کی میں گزرن گے نہ دن چین آ رہا تے نہ نبی نو رات نو چین آ رہے ایک دن روندیا میرے نبی مسجد نبی چو نکلے تے بازار چو جنگل تے جنگل تو پہاڑ دی غار چ جا کے سرکار نے سجدے چ سر رکھیا تے روئی جا رہے زاروں کی تار روئی جا رہے ادھر مدینہ تے یباج ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے سرکار نظری نہیں آ رہے صحابہ مسجد نبی چ اکٹھے ہو گئے کہ حضور کدھر گئے لوگ ایک دوسرے نے پوچھ دے سرکار کتھے گئے کوئی اس دیوار نہ لگ کے رو رہا تے کوئی اس دیوار نہ لگ کے رو رہا کسی نو خبر نہیں کہ سرکار کدھر گئے نے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینے دنیا ڈاڑی ایسیاں مارے کر دے اف نہیں کر دے ار جاونے محبوب جنا دے اُنہ جیوں دے دینا عمری دے حضرت ابو ہریرہ فرما دینے میں نے خیال آیا میں اپنے نبی نو ڈھونڈ کے لے کے آواں فرما دینے میں روندہ مسجد نبی جو نکلیا جنگل جی آ گیا آبادہ پہ دے دینے کملی والیا کدھروں آبادہ نہیں آیا ایک آجڑی بکریاں جنگل جو بے چار دائے حضرت ابو ہریرہ آجڑی دے قریب آئے فرمان لگی آجڑی کدھرے میرا نبی بیکھے آئی آجڑی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے فرمایا میرا ہوئی نبی ہے جیڑا جگ دا بھی نبی ہے رب دا بھی نبی ہے آجڑی کہن لگا میں تیرا نبی نہیں بیکھے آئی دس تیرا نبی کی میں دائے فرمایا آجڑی آکی دسا میرا نبی کی میں دائے او دے برگا کوئی ہو بیتا دسا ایویں دائے او دے برگا رب دوجہ بنائے ہی کوئی نہیں آجڑی کہن لگا کچھ دس تیرا نبی کی میں دائے آپ نے فرمایا کی دسا فرمان لگے رتبہ کران بیان کی اس بے مثال دار کہ رتبہ کران بیان کی اس بے مثال دار ثانی نہ کوئی آمینہ مائی دلال دار آپ نے
فرمایا میرے نبی ورگا کوئی نہیں. اجڑی کہن لگا او نوالیا میں تیرا نبی نہیں دیکھیا. حضرت ابو ہریرہ روندے جنگل والے جا رہے. اچانک اجڑی نے آواز دیکھی کہ جان والیا ذرا میری گل سنی جا. آپ قریب آیا. اجڑی کہنے لگا میں تیرا نبی تے نہیں دیکھیا. اج دل گزرے بڑا عجیب منظر پیا ویکھنا. میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے. او سامنے پہاڑ دی غارے ادھروں کسے دے روندیاں آوازاں ہوندیاں نے. میریاں بکریاں غار دے منہ اگے منہ رکھ کے روندیاں نے. حضرت ابو ہریرہ نے فرمایا کی آوازاں ہوندیاں نے؟ کہن لگا آوازاں ہوندیاں نے امتی امتی امتی. حضرت ابو ہریرہ دی چیخ نکل گئی. فرمان لگے اجڑیا او تے میرا نبی ہے جیڑا امت دے غم وچ روئی جا رہا. حضرت ابو ہریرہ نے غار وچ آ کے دیکھیا میرے نبی سجدے وچ رو رہے. نبی دے اتھرواں دے نال ساری غار ترے ہو گئی. حضرت ابو ہریرہ نے جب ماریا عرض کردے نے کملی والیا اٹھ دنیا سنجی ہو گئی. اٹھ کملی والیا غلامہ دے کلیجے پھٹ جان گئے. میرے نبی زاروں کی تار روندے جا رہے. حضرت ابو ہریرہ روندے مدینے دیاں گلیاں دے اندر آئے. فرما دے لوگوں دوڑو کملی والے غار وچ پہ روندے نے. سارے مدینے والیاں دیاں دوڑاں لگ گئیاں. حضرت ابو ہریرہ نے آ کے جب ماریا. حضرت صدیق اکبر نے بھی جب ماریا. عرض کرتی کملی والیا اٹھ تیرا صدیق آیا. اٹھ کملی والیا دس کیڑا غم لگ گیا. سنیا میں ابو بکر رو لینا میرے نبی سجدے چ روئی جا رہے. حضرت عمر فاروق نے جب ماریا عرض کی تھی اٹھ سنیا تیرا عمر آیا. اٹھ دس کملی والیا کیڑا غم لگ گیا. سنیا میں تیرا عمر رو لینا میرے نبی زاروں کی تار روندے جا رہے. کسے نے آکھیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے آؤ جنہوں ویخ کے نبی نو چین آ جاندہ ہے. جاؤ کہ نبی دی بیٹی فاطمہ نو بلا کے لے آؤ. حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا. سیدہ آتا دروازہ کھٹکایا. مدینے دیا عورتوں دے جھرمٹے جو سیدہ رو رہی ہیں. عرض کی تھی سیدہ ذرا جلدی ہی آیا جائے. نبی کریم غار وچ پہ روندے نے. حسین دی امی پردہ کر کے باہر آئی. حضرت سلمان فارسی فرماندے نے میرا کلیجہ کم گیا. نبی دی شہزادی نے جڑی چادر لئی ہے وہ چادر نو 12 جگہ ٹانکے لگے نے. نبی دی بیٹی چادر لے کے غار تے آئی. آگے بابا نو جب مارے آؤ. عرض کی تھی بابا اٹھو ذرا آئی ہے. بیٹی دی آواز سن کے اٹھ کے سینے نال لایا. عرض کر دیا بابا روز ملن ہوندے اج دل گزرے زیارت کیوں نے کرائی. میرے آقا نے فرمایا بیٹی زہرا اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے. اللہ نے فرمایا وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مقدیہ. اللہ نے فرمایا قیامت نو سارے آن پل صراط گزرنا پوے گا. میں رونا گناواں دیاں پنڈا چک گئے میرے غلام اکھی میں گزرن گئے. سیدہ رو کے بابا دے سینے نال لگ گئیاں. عرض کر دیاں بابا رووانا دیاں کلوں باپ روندے نہیں ویکھے جاندے. عرض کر دیاں بابا اللہ نال میں آپ ہی گل کر لینی ہوں. سیدہ فرمان لگیاں ابو بکر جی میرے بابا روندے نے دسو قیامت نو میرے بابا لکھی کرو گے. آپ نے فرمایا سیدہ میں وعدہ کرنا ماں اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے وڈیرے پل صراط نہ گزر جان. فرمان لگیاں مولا علی دسو میرے بابا لکھی کرو گے. آپ نے فرمایا زہرا وعدہ کرنا ماں اس ویلے تک جنت نہیں جاواں گا
جب تک نبی دی امت نوجوان پلسی رات نہ گزر جان فرمان لگی وے میرے پترو دسو نانی لی کی کرو گے حسنین نے عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت بچے پلسی رات نہ گزر جان سینے لگے فرما دیا نے بابا میں بھی وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیاں عورتاں پلسی رات نہ گزر جان سیدہ بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہے سارے مدینے والے بھی رو رہے اچانک جبریل بھی روندے آگے عرض کردنے کملی والے آؤ اللہ فرماندہ بیٹی نو چپ کرا لو ساڑھے گلزارہ روندی نہیں ویکھی جاندی اللہ فرماندہ سونے آؤ قیامت نو جی میں تیری بیٹی آکھے گی اسیوں میں کر لواں قیامت نو جویں مصطفیٰ دی بیٹی آکھے گی اسی اویں کر لواں گے ایسی مصطفیٰ دی امت دی غم خار اے محفل دا اختتام ہونا نا تے آؤ پچھو کسی دی آباد ہونی ہے آسی صاحب میری ماں لے دعا کرے کسی پرچی لکھ کے بھیجنی ہے میرے پتر لے دعا کرے میری بیٹی واسطے میری بیوی واسطے میری صحت واسطے میرے کاروبار واسطے میرے گھر بار واسطے دعا کرے آج اسی جدو عبادت کر لیے نا تے اپنے یا اپنے گھر والے واسطے دعا کر لیا امام حسن فرما دینے ساری رات ایک سجدے چو گزار کے جدو صبح دعا دا ویلا آندھا نا تے میری ماں فاطمہ ہاتھ اٹھا کے کہندی ہے ربا جی فاطمہ دا رات جگراتا قبول ہے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے ایتھے سبحان اللہ کہنی بن دی او ذات جڑی ساری زندگی سجدے چو گزار کے تیرے تے میرے لئے دعاواں کرے کہ ساڑھا حق تے پردہ نہیں باندھا اسی ہونا دی سیرت انہوں اپنے گھر لے جائیے نوجوانوں آج اسی اپنے گھر دے اندر ایک کیڑی یا کیڑا آگ ویچ سڑدہ نہیں ویکھ سکتے برداشت نہیں ہوندہ دسو قیامت نو اپنی بیٹی تے اپنے پتر نو دوزخی چا سڑدہ کیویں ویکھو اگر تو چاہنا تیری بیٹی تے تیرا بیٹا جنت چا چلا جائے تیری اولاد جنتی ہو جائے اپنے پتر نو کملی والے دا فرما بردار بنا دے تے اپنی بیٹی نو مصطفیٰ دی بیٹی تے امہات المومنین دی سیرت سکھا دے تسی بلوم فیلڈ حال اچ اپنی اولادہ نو پڑھان دیو بیکن ہاؤس اچ پڑھان دیو الائیڈ سکول اچ پڑھان دیو لکھان روپے مہینے دی فیس ادا کر دیو کیوں کہ میری اولاد میری فرما بردار ہو جائے اولاد نو فرما بردار بناونا جیتے میں ایک کوئی کلیہ ممبر رسول تے بیٹھ کے گزارش کر جاواں جے اولاد نو فرما بردار بنانے تے اپنی اولاد نو اپنا فرما بردار نہ بناؤ کدے نہیں بنے گی اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دیو تو آڈی آپ ہی فرما بردار ہو جائے گی سنی ماں دا پتر ہاتھ چوکے اچھا جو سبحان اللہ بولے بھائی اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دیو اج دا ہر نوجوان چاہتا میں سونا ہو جاؤں اتوار والے دن جا کے تسی نائی دی دکان تے فیشل کران دیو چہرے تے پالش کران دیو کیوں کہ میں سونا ہو جاؤں میں جدو اپنے گاؤں پٹھان کوٹ دی گلی چو گزران تے لوگ آکھن اے منڈا بڑا سونا ہے میں ممبر تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے پورے مہینے دی کمائی تے تنخواہ اپنے چہرے تے لگا دے تینوں ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا تینوں کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ویکھے اپنی ذات تے کملی والے دا رنگ چڑھا اے دنیا دا امتحان ہوئے نا تے دنیا دا پیپر ہوندہ ہوئے تے کالج ہوئے یونیورسٹی ہوئے سکول ہوئے تے بچہ نقل مار دا پھڑیا جاوے تے استاد تے ٹیچر تے وہ چیکر اس بچے دا پیپر کھو کے اوپر لکھ دیتا ہے کہ بچہ فیل ہو گیا کیوں یہ نقل مار دا پھڑیا گیا معلوم ہویا کہ دنیا دے امتحان چ بچہ نقل مار دا پھڑیا جاوے وہ فیل ہو جاندہ ہے تے قبر دے امتحان چ جڑا محمد دی نقل مار دا پھڑیا جاوے وہ پاس ہو جاندہ ہے یہ تو چاہنا نا حشر تے قبر چ پاس ہو جائے کملی والے دی نقل مار کے جاویں اپنے چہرے تے مصطفیٰ دی سنت داڑھی سجا کے جاویں کہ دے فرشتیاں دے سامنے جاندیا تینوں شرمندگی نہ ہو جائے داڑھی سجا کے چہرے تے جاویں مصطفیٰ دا رنگ چڑھا کے جاویں فرشتے قبر چ تیرا ادب احترام کرنگے سائیں سردار نے آکھیا سی او سیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں
جو مڑیاں سردار سجن تو تکیاں جوگیاں رہیاں. میں نے پتا سی کہ فرمائش تے آئی جانی ہے تے سلسلہ شروع ہو گیا پرچیاں والا. تے جے میں اپنی تقریر سناتا رہا تے بعد میں فرمائشہ سنائیاں تے رات ساری گزر جانی ہے. ہن میرا دل کردہ میں انہاں دی فرمائش تو شروع کر کے تے اپنی تقریر تے لیا کے پھر ختم کر دے ماں. ایک کہہ رہے ہیں سانو حضرت خواجہ اویس قرنی رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر سنا دے. ہن تو سی بڑا اچھا سبحان اللہ بول رہے ہو. بندے نو کیتیاں دا پتہ ہوندا. اس واسطے جڑیاں میں پہلے گلاں کر رہا سا وہ تہانوں ذرا چبن والیاں سن. ہن میں تہاڈے عشق والی تے ذرا لچھے دار تقریر بھی سنا دے مگر میں کوشش کراں گا ادے چ میں تہانوں کوئی نہ کوئی سبق دے کے جاواں. توجہ ہے. ہاتھ نہ چکے جب مات کدھرے کوئی شہید ہو جائے. اچھا بھی نہ بولیا جب باہر تے آواز جانی نہیں نہ چاہیے. اس سجے کبے ویکو کیڑا بندہ نہیں بولدا انہوں لنگر نہ لے کے جان دے آج بھائی. کیونکہ جدہ کھائیے آجڑا حضور دا کھاندہ نا حضور دا گاوے تے اچھا بولے سبحان اللہ. نوجوانوں جدو کملی والے ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا ایک دن سرکار نے فرمایا آؤ صحابہ مدینہ دی سیر کر کے آئیے. اثر دی نماز پڑھ کے حضور مدینہ تو باہر آئے تھے اپنی قمیض تے بٹن کھولے. اس طرح کر کے میرے نبی نے اپنی سینے تو کپڑا ہٹایا. لمبے سانس میرے نبی لے رہے. صحابہ ویکھ دے رہے. اگلے دن اثر دی نماز پڑھی تھی حضور پھر اس مقام تے آ گیا. سینے تو کپڑا ہٹایا. لمبے سانس میرے نبی لے رہے. صحابہ ویکھ دے رہے. تیسرے دن اثر دی نماز پڑھ کے حضور مدینہ دے باہر آئے قمیض دے بٹن کھولے سینے تو کپڑا ہٹایا لمبے لمبے سانس لے رہے. تیسرے دن تے نہ رہا گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھ ہی لیا. عرض کی تھی کملی والے ادھر کیے. حضور نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن. فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چک محمد دا دیوانہ واسدہ ہے. اتھے آگے کھلواں میں نو رحمان دی خوشبو آندی ہے. تے جے سیال کوڑ دی پنجابی زبان ہے ترجمہ کران تے میرے نبی فرمایا اتھے آگے کھلواں میں نو عاشق ولو ٹھڑیاں ہواواں ہیں دیان ہے. صحابہ نو خیال آیا کملی والے تیرے پیچھے پتر تے اساں قربان کر چھوڑے. تن من دھن دیاں قربانیاں اساں لگائیاں تے کملی والے تیرے پیچھے مکہ چھڑ کے مدینے اسی آگے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں. تے سونے مدینے بہ کے پیار کری جا رہے ہیں. عرض کی تھی یا رسول اللہ کون ہے؟ کون ہے محبوبہ؟ کولیں دے والی نے فرمایا صحابہ دیاں اونٹ چار دے بکریاں چار دے. او دیاں راتا جا کے گزر دیاں نے دن روزے چ گزر دائے. عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے. میرے آقا نے فرمایا صحابہ ساری رات سجدے چ گزار دے صبح اونٹ چار دے نبی دی سنت ادا ہو جائے. عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے. فرمایا صحابہ او دے جسم تے مرض دی بیماری آ گئی. انہیں عرض کی تھی اللہ شفا دے دے. فرمایا سارے جسم دے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے. عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے. فرمایا صحابہ دنیا دیا گلیاں چن جاندا کوئی نہیں. آسمان دیا گلیاں چ فرشتے گلاں ہی ہوندیاں کر دین. عرض کی تھی کملی والی ایڈا عاشقی ہوندا کیوں نہیں؟ فرمایا دی ماں وڈیری بیمار نبی نہیں ہے. میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کر دائے. عرض کی تھی کملی والی او دا نام کی ہے؟ فرمایا دا نام خواجہ اویس قرنی ہے. عرض کی تھی کملی والے او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے. ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو. فرمایا آنے والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آجے نبی نو ساڈا پتہ کوئی نہیں. فرمایا سچا عشق لے کے کائنات دی کسے نو کری چ بہ جاؤ مدینے خبر ہو جاندی. عشق سچا ہوئے تے مدینے خبر ہو جاندی ہے. اور کتھے گئے جڑے کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا.
او جلیا تیری ہورے کیڑی دیوار ہے اچھا بولو موتیاں علی سرکار او تیرے دل تے بغض رسول دی دیوار ہے کدے او دیوار ڈھا دے میں تینوں کملی والا سامنے نظری آ جاوے او تیرے دل تے بغض رسول دی دیوار ہے او ویسی یمن چ بیٹھے میرے نبی مدینے بہ کے خبراں دے جا رہے ادھر شام نے جدو حضرت خواجہ ویسے کرنی اونٹ چار کے آندے نا تے روز آ کے تے ماں دے قدم پکڑ کے عرض کر دینے اماں اجازت ہوئے تے مدینے نبی بیکھا ہوا نوجوانوں آج دا پتر تے ماں بلاوے نا تے پتر میری گل سن تے بچے آج دے بول دینے اے حسن والی نہیں ہے رون والی گل آج تے ادھی رات بلے پتر گھر آوے تے باپ پوچھے نا بیٹا کتھوں آیا تے بیٹا انجو گھوری پا کے اسے نال باپ وال بیخ دے کہ باپ بیچارہ اگلی رات پوچھو دے نہیں کتھوں آیا اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے آج تے ماما روندیاں تے بات کر لاؤں تے نا پر حضرت خواجہ ویسے کرنی دا ذکر سنن والے ماں دی قدر پوچھنی ہے تے کو ویسے کرنی نو پوچھے اساں تے بازار جانا ہوئے تے ماں تو نہیں پوچھ دے انہیں ویکھن نبی جانا پوچھ دا ماں کھولو ہے تے قدم پکڑ کے عرض کر دینے اماں اجازت ہوئے تے نبی ویکھاواں تے ماں نے رو سینے لگا کے کہنا تو میری کلی اولاد ہے تو ٹر گئے میں مر گئی منوں کون سنبھالے گا پترا نہ جاویں ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جاندے ماما والیو ایک دن خواجہ ویسے کرنی اونٹ چار کے کرے آئے رو کے ماں دے قدم پڑ کے عرض کی تھی اماں آج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں آج عشق دا بھامبڑ بڑا تیز ہے عرض کی تھی اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے چہرے دی دید کر دینے عرض کی تھی اماں اجازت دے دے میں نبی ویکھاواں آکے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا پتر تے نافرمان بھی ہون تے ماما نو سونے ہی لگ دے تے جے ہووے ہی فرما بردار ماں نو پیارا لگا تے روندہ نہ ویکھیا گیا ماں قدمہ تو چکے سینے نہ لا لیا اماں کہہ لگی رو نا تے جا نبی ویکھیا انہوں ہور کی چاہی دا سی او ویسے کرنی اٹھ کے دوڑے نا تے ماں کہہ لگی وے ذرا ٹھہر جا میں نبینی نے سنے کہ 4 پہر مدینے جاندے لگ دینے تے 4 آوندیاں لگ دینے 8 پہراں دا ویلا دینی دوڑ دا جاویں تے دوڑ دا یاویں تے 8 پہراں چا آ جائیں جے نبی گھر مل پہ تے وے خامی تے نہ ملے تے اڈی کی نا سادہ پنجابی زبان چا کھاوے پاؤندے پیری آ جائیں اڈی کی نہ وے دھیان رکھی وے پیچھے ماں وڈیری پہ اڈی کھاں کر دیا خواجہ ویس نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوگے ٹورن لگے نا تے ماں دے قدم دبارے تے اتھرو ماں دے قدمہ تے لکھ دے تے عرض کر دینے اماں دعا کری سونا گھاری مل جاوے ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے ادھر مدینہ عماشہ صدیقہ فرما دیا کہ سرکار اپنے حجرے چو باہر نکل گئے نبی کریم دروازے جا کے مڑ کے بے کے فرمایا عائشہ میں ذرا باہر چلیاں تے میرا ایک مہمان آوے گا وہ آوے تے انہوں جان نہ دیویں اور منوں ویکھن آ رہا میں بھی انہوں ویکھن آئے عائشہ فرما دیا اتنا فرما کے حضور باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی روندے مدینہ طیبہ والے آ رہے نالے عرض کر دینے کملی والے آ تیرا اویس پہ آئی روندے دوڑ دے مدینہ طیبہ والے آ رہے دوڑ کے پیران چی چھلے پہ گئے اونٹ دی کھلدہ لباس پھٹ گیا والا بھی جو دھوڑ پہ گئی جڑے ویلے مدینہ دیاں دیواران نظریں آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیواران چم دینے مدینہ دی مٹی چم کے سینے نال لا دینے نکے نکے بچے نو سینے لا کے رو دینے فرما دینے بچیو نہ تو آڈی عظمت باری جا او نہ ہوا وچ سا لیں دے ہو جتے رب دا مہی سا لیں گائے ٹورے نبی دے حجرے دے باہر آئے بڑے عدب نہ دروازہ کھڑکایا
اما آشا فرما دیا کون ہے عرض کی تھی اما جی کچھ ہوما تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹایا آیا اما آشا فرما دیا میں کتھوں آیا ہے عرض کر دینے اما جی یمن چو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو بھیجے آج میں سرکار دی دید کرنے آیا اما آشا فرما دیا بے آن والے آج کہ سرکار دے گھر کوئی نہیں عجب ایسی چیخ نکل گئی عرض کر دینے کملی والے آج ساری عمر گزر گئی اڑی کا کر دے آج جاما گا یار ویخ کے آواں گا عرض کر دینے کملی والے آج کیڑی غلطی ہی آ گئی میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما آشا فرما دیا بے رونا تھوڑی دیر اڑی کلیں کملی والے آ جاندے نے تھوڑی دیر مسجد نبی انتظار کر لائی عرض کی تھی اما جی اڑی کاکی میں پیچھے ماں پہ اڑی کام کر دی ہے عرض کر دینے اما جی کملی والے تے نہیں ملے ذرا پردے جو ہو آ جاؤ میں جاتی باریو بیڑائی بیخ جاواں کتے میرا ماہی بسدا ہے اما آشا فرما دیا میں پردے تے ہو گئی اندر ایک بکھریاں والا آیا او دے والا وچ ڈوڑے پیراں وچ چھالے نے آگے نکیاں نکیاں چیزاں چمدا ہے او دی حالت وے کہ اما آشا دی رون لگے پیاں فرما دیا روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھے آؤ عرض کر دے کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ مسجائی ملنے آیا ساتر چلے آؤ کملی والے آؤ نہ کچھ نہیں مگدہ کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاد آیا بے اپنے عاشقاں دی گنتی کریں بچ میری بھی گنتی کر نہیں عاشقاں دی گنتی کرے میری بھی گنتی کر لے اما آشا فرما دیا روندہ باہر نکلے تھوڑی دیر گزری تے حضور اندر آ گئے میرے آقا اس طرح حجرے چبے کے فرماما لگے آشا کوئی آیا سی اما آشا رو رہی تے عرض کر دیا نے کملی والیا تیرا کوئی اویس آیا سی سرکار رو کے فرمایا آشا اکی میں دا سی عرض کی تی سونے کی دسا پیرا میں چھالے تے بالا میں دھوڑ کملی والے لگدہ کدروں دوروں ہی آیا سی میرے آقا رو کے فرماما لگے واو یون والے آپ ٹر گئے تے خوشموہ محمد دے بیڑے چھڑ گیا سرکار باہر آکے فرمایا صحابہ دوڑو کوئی میرا اویس ڈھونڈ کے لے ہو صحابہ دیا دوڑا لگیاں مگر حضرت خواجہ ویسے کرنی مدینہ دی جو چو بار نکل گئے پٹھان کھوٹ والے آج شام نہ پہی تے 8 پیر بھی نہ گزرے تے اویس گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلن دی آواز سنی نا تے اماں کہن لگی وے اویس آگے دکھ نل بولے ہی نہ گیا اماں کہن لگی وے نبی وے خیان ماں دے قدم پڑھ کے عرض کر دنے اماں لگ دے رون دی آئی مر جانا ہے اماں کہن لگی وے ہویا کیا عرض کی تھی اماں جی کملی والے گھر نہیں ملے ماں کہن دیئے وے تھوڑی دیر اڑیک لندو عرض کی تھی اماں اڑیک یا نہیں کدرے ماں دا بھی ادب نہ آ جاواں اماں نے پھڑ کے سینے نال لایا تے ماں کہن لگی وے رونا کہ تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دیئے کہ اویس ماں دی خدمتی کری جا انہوں ماں دیا دعاوانے سارا جگ نبی دیا گلاں کرے گا کہ نبی تیریاں گلاں کرے جاوے اویس جگ تے رب جڑے نبی دیا گلاں کر دائی وہ نبی تیریاں گلاں کرے گا مائک بدل لو وہ نبی تیریاں گلاں کرے گا سائیں سردار نے آکھے سی کوئی کول رہ کے جادوگر آکھے ابو جہل تے ابو لہب میرے نبی دے گوانڈی نے پر جادوگر کے اندر معاذ اللہ کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی آ دوروں درجے لے جاندہ او دو رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ جب تسی بھی چاہتے نا دنیا تے آخرت چ کوئی مرتبہ تے مقام مل جائے
اپنے والدین دا احترام کرو، اپنے گھران دے اندر اسلام دا نفاذ کرو۔ آخر تے میرا دل کر ہے کہ میں جڑے موضوع نے شروع کیتا سی بیٹیاں دے حوالے نال، بیٹیاں دے حوالے نال میں جڑا عنوان شروع کیتا میں آخر تے حضرت داعیہ قلبی رضی اللہ تعالیٰ عنہ والا واقعہ بھی سنا دے ماں، تاکہ میرا عنوان تے میرا موضوع مکمل ہو جائے۔ تھکے تے نہیں بھائی؟ سبحان اللہ بولو، بس میں سنا کے پھر اجازت چاہواں۔ تو سا سونا ہے تے میں جے سفر واپسی دا کرنا صبح جمعہ المبارک بھی ہے۔ حاضرین محتشم ایک دن میرے نبی مدینہ طیبہ دی گلی چ جا رہے، ایک سونا جا نوجوان میرے نبی نے ویکھیا، او ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ عمدۃ القاری شرح بخاری چ فرما دینے کہ اپنے چہرے تے نقاب رکھ دا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے تے مبتلا نہ ہو جائے۔ اور شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی مدارج النبوہ چ لکھ دینے کہ ایڈا سونا سی کہ او دے قبیلے دی عورتاں دروازے پیچھے چھپ کے او دا رستہ اڈیک دیاں نے کہ کدو گزرے تے ویکھ لئیے۔ سچی دسو کڈا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا۔ نام او دا داعیہ قلبی۔ رات نو میرے نبی سجدے چ دعا کیتی تے عرض کیتی اللہم ارزق الاسلام داعیہ قلبی، عرض کیتی یا اللہ ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن لی بنائے، ان محمد دی غلامی عطا کرما، انہوں جنت دا وارث بنا دے ماں، میں انہوں جنت دا وارث بنا دے ماں۔ گرامی قدر حضرات، ادھر رات نو میرے نبی نے دعا کی تھی تے داعیہ قلبی دے کلیجے چ جا لگی، صبح داعیہ قلبی روندہ ہی میرے نبی دے قدمہ چا گیا تے ہاتھ جوڑ کے کہنے لگا جی میں مدینے دے ناری گاؤں تے اتھوں دا چودھریاں، اچھا بولو 700 افراد دے قبیلے دا سرداراں، پھلان دے باغاں دا مالک ہے۔ عرض کردہ میں سونے او پیغام سنن آیا جڑا تیرے رب نے تینوں دے کے بھیجے آئے، خدا دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا۔ داعیہ قلبی نے عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کیتے نے تیرے اللہ نے میں معافی نہیں کرنا۔ حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا۔ داعیہ قلبی نے کلمہ پڑھیا تو مسلمان ہو گئے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا داعیہ ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی سونیا تیرا رب سارے گناہ معاف کرے، ایک گناہ ایسا تیرے اللہ نے معاف نہیں کرنا، فرمایا وہ بھی سونا۔ عرض کی تھی سونیا سی قبیلے والے پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دے دیں، میں اپنے قبیلے دیاں 70 بچیاں اپنے ہتھاں نال دفن کیتی بیٹھا۔ آج بھی کئی ظالم لوگ ایسے کسی دے گھر 1 2 3 یا 4 بیٹیاں لگ یکے بعد دیگرے پیدا ہو جوانا تے آنگ ساک رشتہ دار آن گوانڈ والے آکے کہنے بڑا افسوس ہویا ہے تو ہڈے گھر پھر بیٹی پیدا ہوئی ہے۔ اس ظالمہ بیٹی دے آمن تے افسوس کرنے والے آ تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکاں دینا ایسا۔ قرآن مجید اللہ کریم نے فرمایا یہب لی من یشاء اناثا و یہب لی من یشاء الذکور۔ اللہ فرماتا ہے میں جنہوں چاہواں بیٹیاں دیواں تے جنہوں چاہواں بیٹے دیواں، اوہ دھیاں تیریاں تے میریاں تے رب قرآن چ انج پیار کر دے کہ رب قرآن چ پتراں دا ذکر بعد چ کر دے بیٹیاں دا ذکر پہلے کر دا۔ فرمایا میں جنہوں چاہواں بیٹیاں دیواں تے جنہوں چاہواں بیٹے دیواں۔ اللہ نے قرآن مجید فرمایا کہ قیامت والے دن بیٹیاں باپ دا گرے بان پکڑ کے پوچھن گیا بابا بھی ای ذنب قتلت، اے دھیاں قیامت نو پوچھن گیا میں نو کیوں ماریا گیا، بیٹیاں نو پوچھا جاوے گیا کیوں قتل کیتا گیا۔ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا۔ داعیہ قلبی عرض کی تھی میں 70 بچیاں دفن کہتا، سرکار اینا روئے کہ جبریل امین آکے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ روبو نہ تینو کہہ دیو پچھلیاں دی معافیات آئندہ نہ کری۔ نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ ہے، انہاں دی شکل بھی میرے نال میل دی ہے تے چونکہ شاگرد بھی میرے نے علامہ سفیان آسی صاحب یہ تواڈے شیخ پورا نو میں سوغات عطا کیتی الحمدللہ۔ میرے سائیں دا کرم ہے، بہت اچھے خطیب ہیں تواڈے شیخ پورا دے ماشاءاللہ محمد سفیان آسی میرے شاگرد بھی نے، بیٹا میرا اللہ تعالیٰ انہوں خوش رکھے، میں انہاں دی تربیت کر رہے ہیں انشاءاللہ العزیز تواڈے شیخ پورا دے نام مرخ خطبہ چ انہاں دا شمار ہوندا ہے۔ توجہ ہے ان میں مڑ واپس لے چلا۔
رسول عربی صلی اللہ علیہ وسلم روئے تے جبریل عرض کی تھی یا رسول اللہ انہوں فرما دیو کہ اج معافی ہے تے آئندہ نہ کری دہیا پھر رو رہے فرما ہون کیوں رو عرض کی تھی سونیا اج بھی کو گناہ یاد ہے تیرے اللہ نے او نہیں معاف کرنا میرے نبی فرما او بھی سناؤ عرض کی تھی میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں تجارت واسطے دور کسی ملک چ کئی سال لے جا رہا سی اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لوی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے کریمہ میں چلا گیا تے کئی سال دے بعد جب میں گھر آیا تے ماں کے دروازہ کھڑکایا تے کہ چھوٹی جی بچی دروازہ کھولیا وہ بچی میرے بلویخ کے پوچھ دیئے تو کون ہے میں پوچھا تو کون ہے اولاداں والے نہ دھیاں نو پیوان تے بڑے مان ہوندے نے کدے غور کیتا جے بھائی اپنی بہن جھڑک مارے نا تے بیڑے چ بیٹھا وڈیرا جا باپ تڑپ کے کہندا خبردار ہو میری بیٹی نو کو جھڑک نہ مارے کسے دا کچھ نہیں کھاندی ہے دا پیو وجہ جوندا ہے بہنوں کسی چیز دی ضرورت ہوئے تو بھابیاں تو ڈر دیاں ویراں تو نہیں مانگ دیاں وہ بڑے باپ تو مانگ دیاں کیونکہ بہنوں نے پتہ ہوندہ کہ بھائی بہنوں انکار کر سکتا ہے باپ بیٹی نو انکار نہیں کر سکتا باپ سویرے فون کرے نا دھیے آج میں تیرے سسرال تے نو ملن آ رہے ہیں تے سارے محلے دیاں بیٹیاں نو پتہ ہوندہ آج فلانی دے بابا نے ملن ہونا ہے تیاں نو پیوان دے چائی وکھلے ہوندے ویسے حضرت خواجہ داہیہ قلبی فرماتے ہیں کہ جدوں بیٹی میرے والے کے پوچھے نا تو کون ہے میں پوچھا تو کون ہے وہ بیٹی جنہیں باپ اجے ویکھے نہیں انہوں اپنے باپ دے خورے کنے کو ناسن کہنے لگی وے آنے والے میں اپنے بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی یا رسول اللہ بچی نے جدو اتنا آکھیا تے میرے لباں چو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں ہوں عرض کی تھی کملی والے میں نہ اکھیا بچی نے میری لتن جفا مار لے آؤ تے رو کے کہن لگی وے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں رواں ویکھ دی رہی آؤ میں تیریاں ڈیکاں کر دی رہی آؤ عرض کی تھی کملی والے بچی نے دھکا مارے آؤ اپنی بیوی نے پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا ہماری ماں تیری بیٹی اپنی ماں دی جانے عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ایڈی پیاری بچی میرے خون نے کھولا ماریا دل کی تا بیٹی نو سینے نہ لگا لما پھر خیال آیا لوگاں نے اکھنا ہے ساڑیاں دفن کر دریاں ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یا کہ نو تیار کر میں دفن کرے آوائی کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی کملی والے دی ماں نے قدم پھڑ لے تے کہن لگی دایا مری نہ کہ دی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کے دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیری اوڈی کا کر دی رہی ہوں تے بابا آیا گئے میں نو نان کے لے جاؤ بابا میں نو کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے عرض کی تھی کملی والے بچی نل بول دائی نہیں سنے آ جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پیلا دیئے نالے کر دیئے بابا چھامے آجا بڑے سالاں دا تھکے آیا ہیں آجا گھر چلنے باقی کمیں آکے کل کر لواں گئے عرض کی تھی کملی والے میں بچی نل بول دائی نہیں اولادہ والے آج بھی ادھی رات ویلے باپ کرے آوے آج بھی پتر سو جاندے آج بھی دھیاں پیوان دیاں رواں اڑیک دیا ہونے آج بھی باپ کرے آوے پتر کدے باپ دے سینے نہیں لگ دے آج بھی دھیاں دوڑ کے پیوان جپے مار لیں دیان عرض کی تھی کمی والے آو قبر تیار ہوئی بچی قریب آئی نانا قبر دھکا مارے آن بچی دیاں چیخ نکل گئی آن مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا
مرینا میں تے تیریاں راما ویکھ دی رہی وے بابا مرینا میں کھلونے بھی نہیں منگدی بابا مرینا میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں نانکے بھی نہیں جاندی بابا مرینا ایکو جوڑے چھ زندگی گزار دیواگی عرض کی تھی کملی والا مٹی پاندہ رہا او بابا بابا کر دی رہی عرض کی تھی کملی والے آؤ میریاں راتاں بھی نیند مک گئی میرے دنہ دا آرام ختم ہو گیا آج بھی رات نو لیٹنا کرنا چودیاں بابا بابا دیاں بابائیں ہوں دیاں میں عرض کی تھی کملی والے نے نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار کے ڈر جا پر جاندی باری دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترسن آیا بچی نے آسمان بل ویکھے کہنے لگی وے نیلی چھت والے اینا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدو تک مردیاں رواں گیا کہنے لگی ربا میں سنے آئے تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانے کہنے لگی بے آنے والے آؤ بے دران جلدی آجا دیاں مر چلیانی عرض کی تھی کملی والے بچی دفن ہو گئی سرکار نارے میرے نبی دی داری تر ہو گئی مسجد نبی دی دیواراں جو پانی نکل آیا صحابہ دھاڑا مار کے رو رہے کسی نے آکیا دایا چپ کر جا کیوں پہ نبی نو بھولانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جیڑی محمدیاں بھی کام کر دی ٹر گئی فرمایا ایک باری پھر اس بیٹی دی گل سنا دہی عقل بھی دوسری باری سنائی میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے نبی نے فرمایا سنو اے بیٹیاں نال پیار نہ کرنے والے سرکار نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث پاک فرمایا جنہوں رب تین بیٹیاں دے ایک حدیث پاک فرمایا جنہوں رب تین بہناں دے یعنی جدے تے بیٹیاں یا بہناں دی ذمہ داری آ جائے حضور نے فرمایا میری سننا سمجھ کے بیٹی تے بہن نال پیار کرے قیامت نو جنت چ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہون دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی آج بھی عورت کہے کہ میں نے اسلام نے عزت نہیں دیتی میرا نبی آیا تے عورت دے قدمت ہلے جنت آ گئی باپ جنت دا دروازہ بن گیا بیوی نیک ہوئے جنت دی ساتھی بن گئے بیٹی تے بہنا جنت دی راہ داری تے جنت دی ٹکٹا بن گئی سرکار آئے تے انسانیت نو انسانیت دی خبر ہو گئی میں دعا کرنا کہ اللہ کریم جو سنیا سنائے سانو دیتے عمل دی توفیق عطا فرمائے اللہ تبارک و تعالیٰ بانیاں نے محفل نو پٹھان کوٹ والے تمام غیور اہل سنت و جماعت نو دن دگنی تیرا چگنی ترقیاں نصیب فرمائے جڑے دوست احباب دونوں نزدیک تو چل کے آئے اللہ ہر قدم پہ نیکیاں دے ذخیرے نصیب فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین پیراڈائز موویز والوں کا شکریہ ادا کرتا ہوں بہت یقین جی پرانے موسن نے جی سجن تے سجن ہی ہوندہ نا سجن پرانا نہیں ہوندہ سجن ہی ہوندہ ہے ٹھیک ہے جی اے میں اپنے بھائیاں نو خوش آمدید کہنا جناب میرا اپنا علاقہ ہے اور پیراڈائز والوں تو انہوں تو میں پھلا ہی نہیں سکتا اس سے لنگوٹی ہوئے میرے